السلام علیکم ناظرین، مشاعرے میں خوش آمدید۔ آپ دیکھ رہے ہیں سجاد جانی آفیشل، میرے ساتھ فیصل صاحب، میں سوہنی مٹھا فرید۔ ناظرین، آج کے مشاعرے کا آغاز کرتا ہوں اس خوبصورت شعر سے، جو کہ ہے مرحوم راحت اندوری صاحب کے شعر سے میں پروگرام کا اختتام کرتا ہوں، یعنی سٹارٹ کرتا ہوں کہ اس کی کتھئی آنکھوں میں ہے جنتر منتر سب۔ واہ، واہ۔ اس کی تھتھئی آنکھوں۔ تھتھئی نہیں اوئے، کسے دا یار نہ وچھڑے، نہیں۔ اس کی کتھئی آنکھوں میں ہے جنتر منتر سب، چاقو واقو، چھریاں وریاں، خنجر ونجر سب۔ واہ، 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 واہ۔ یعنی چاقو واقو، چھریاں وریاں، خنجر ونجر سب۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ واہ، واہ۔ جس دن سے تم روٹھی ہو، مجھ سے روٹھے روٹھے ہیں۔ آہ۔ بھئی سبحان اللہ، راحت اندوری صاحب، اللہ پاک تہانوں غریق رحمت۔ غریق رحمت کرے۔ اچھا ہے۔ جس دن سے تم روٹھی ہو، واہ واہ۔ مجھ سے روٹھے روٹھے ہیں۔ آہا۔ چادر وادر، تکیہ وکیہ، بستر وستر سب۔ سب۔ آہا، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ اور مجھ سے بچھڑ کے وہ بھی کہاں پہلے جیسی ہے۔ آہا، مجھ سے بچھڑ کر۔ وہ بھی کہاں پہلے جیسی ہے۔ ہاں۔ پھیکے پڑ گئے کپڑے وپڑے، زیور ویور سب۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ اور ایک اپنا شعر اس میں ساتھ ہی ایڈ کرتا ہوں، اسی لیول کا۔ جی، جی۔ کہ تم نہ آئی تو میں آیا، تو پھر تم کیوں نہ آئی؟ آہا۔ ہاں، وہ لیول وہی جا رہا ہے۔ وہی، وہی، وہی۔ وہی، وہی، وہی۔ ٹھیک ہے۔ اداں ہی سیم۔ تم نہ آئی تو میں آ گیا، تو پھر تم کیوں نہ آئی؟ جب تم نہیں آئی تو میں پھر کیوں آیا، اور تم کیوں نہیں آئی جب میں آ گیا؟ راحت اندوری صاحب تو، تیرا بھرا وی راحت اندوری صاحب توں گھٹ نہیں۔ او بھائی فارغ اندوری، تہاڈی مہربانی اے، ایہہ نہیں رلدا ہیگا۔ اچھا، ایہنے نہیں مننا، تینوں میں اگلا سناؤنا۔ نہیں، نہیں، اک منٹ، محفل خوشاب۔ اچھا۔ شہر نہیں، خوشاب۔ خوشاب، ہاں، ہاں، خوشاب۔ اوتھے میں اک محفل تے ساں۔ اچھا۔ تے اگے چھوٹے چھوٹے شاعر ہالے پڑھ رہے سی۔ اوہناں نے کہیا، "سر، تہانوں اینڈ تے۔" ہاں۔ اوتھے بیٹھے بیٹھے مینوں اک آمد ہوئی۔ او ہو ہو۔ اوہدا میں ناں رکھیا خوشاب شاعری۔ واہ۔ کیونکہ اوتھے آمد ہوئی سی۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ تیرے گھنے بالوں میں، تیرے گھنے بالوں میں باوے بٹک چھلکتے ہیں۔ ہاں، ہاں، ایداں۔ تیرے گھنے بالوں میں باوے بٹک چھلکتے ہیں، میں کھیرا کھیرا مولی ہوں، تو چٹنی ڈور کٹارا ہے۔ واہ۔ یہ راحت اندوری صاحب کے بعد ہے۔ بلے، بلے۔ کاکا مزدوری۔ راحت تندوری۔ آہڑ تندوری۔ یس۔ سب سے پہلے دعوت دیتے ہیں جناب، سب سے پہلے ہمیشہ کی طرح فرید صابری صاحب ہی آتے ہیں، کیونکہ یہ محفل کو برقرار رکھتے ہیں، اور سب سے پہلے آج بھی دعوت دیتے ہیں جناب فرید صابری صاحب کو کہ وہ آئیں اور ہمیں اپنے کلام سے ہست و نفیس سے تباہت کریں۔ جی فرید صاحب۔ بہت شکریہ۔ آپ میرا نام پورا کیوں نہیں لیتے؟ فرید صابری صاحب۔ فرید الزماں قاصر ہندوی لکھنوی شہداد پوری۔ اچھا، یہ آپ کے خاندان کا شجرہ نسب ہے؟ نہیں جی، میرا کلے دا نام اے۔ تہاڈا کلے دا اے نام؟ ہاں جی۔ اینا بڑا؟ ہاں جی۔ اچھا، واہ۔ تو آپ پلیز میرا نام پورا لیا کریں۔ کی؟ فرید صابری۔ فرید الزماں۔ ندامت۔ فرید الزماں۔ فرید الزماں۔ قاصر نقوی۔ قاصر نقوی۔ دہلوی۔ دہلوی۔ بھارتوی۔ بھارتوی۔ شنگروی۔ شنگروی مروی۔ چلو جی۔ صدر محفل، میں جگہ چینج کر کے ادھر آ جاؤں؟ کی گل آ، 9 لکھ نوں مرلا وا؟ اچھا، یہ آپ مونچھیں تو چیک کرو۔ سر، کیا ہوا سر میری مونچھوں کو؟ مونچھیں آپ، عجیب مونچھیں ہیں۔ سر، بہت اچھی ہیں سر، جیسی یہ جو لٹکنے والی چیزیں وہ آپ نے یہاں پہ رکھ لیں۔ تو میں آپ کو پشتو کا شعر سناؤں گا، اس میں پھر میں اردو جو ہے وہ اس کا ترجمہ ایڈ کریں گے۔ یہی کمال ہے فرید صابری صاحب کا، جب بھی آتے ہیں کچھ نہ کچھ نیا لے کے آتے ہیں۔ جی فرید صاحب۔ بہت شکریہ، بہت شکریہ۔ جی۔ لکه پوی بنداڑے وس کڑے۔ واہ۔ لکه پوی بنداڑے وس کڑے، ماڑا ول پتے دا روڑ۔ اچھا، ایہہ تے میں ہن رپیٹ وی نہیں کر سکدا۔ میں ایسے لئی، میں تہانوں پڑھیا۔ رگڑ تگڑ کے رکھے گئے۔ لکه پوی بنداڑے وس کڑے۔ لگا دوئی پکڑار تے وسے۔ وس کڑے۔ وس کڑے۔ ماڑا ول پتوڑ دوڑوڑ۔ دروڑ۔ دروڑ۔ ہاں۔ صدر محفل نے اینڈ تے گال کڈھی جے۔ میں، اچھا چل، یہ جتنا میرے پٹھان بھائی ہیں، پٹھان بھائی جتنے میری جان جگر، وہ بتائے، اگر اس نے کوئی غلط بات کی ہے تو مجھے آپ نے میسج کرنا، نیچے کمنٹ کرنا، میں اس کا دیکھنا مدر سسٹر ون کر دوں گا۔ Very good. میری طرف سے بھی معذرت، مینوں وی نہیں پتا، پتا نہیں کس نے لکھ کے دتا۔ چلو جی۔ جو بھی ہے، ہمیں یہ قبول نہیں ہے، ایبسولوٹلی not. لکه پوی بنداڑے وس کڑے، ماڑا ول پتے دروڑ۔ آہا۔ تخ تخ پکارے تم پپا بل زبان پشور۔ واہ، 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 واہ۔ واہ۔ تخت تارے، واہ، واہ۔ اس کا ترجمہ ہے، جی۔ میری وینی نہ مروڑ بابو، چوڑی ٹوٹ جائے گی۔ اچھا۔ میری وینی نہ مروڑ۔ یہ اس کا ترجمہ ہے؟ یہ۔ اچھا۔ لپ لپ زباں رے اکمڑے۔ لکھ لکھ زباں میں اڑبڑے۔ لکھ لکھ، لکھ لکھ تو ہے نہیں، لپ لپ ہے۔ لب لب۔ ہاں۔ لپ لپ زباں رے اکمڑے، پڑا ول کمارے ولا رقم۔ ہاں۔ اے طول غبارے ترخمے، تر زما خور دا بپاڑ کم۔ واہ، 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 واہ۔ فخر کم، واہ، واہ۔ اے طول غبارے ترتمے، زما خور دا بپاڑ کم۔ ہاں۔ ایہدا ترجمہ ہے، سنا ہے لوگ تجھے آنکھ بھر کے دیکھتے ہیں۔ ہاں۔ سو اس کے شہر میں کچھ دن ٹھہر کے دیکھتے ہیں۔ اچھا، اوہدی اک لائن سی۔ ہاں۔ پشتو والے دی۔ ترجمہ کر کے دو لائناں ہو گئیاں۔ ہاں۔ یہ بھی آپ ہی کا کمال ہے۔ واہ۔ بڑی مہربانی۔ وادھا پونا ختم ہے تیرے تے۔ بڑی مہربانی۔ چلے جی۔ سلوار دا ناں ہے بلبلے۔ واہ واہ۔ سلوار دا ناں ہے بلبلے، کماوار۔ ایہہ سلوار دے اتے توں شین دے نقطے لاہ کے نا تے پشتو کر لئی اے، نہیں تے سدھی شلوار سی۔ ہاں۔ ایہہ توں نقطیاں توں بچ گیا بس۔ سلوار۔ سلوار دا ناں ہے بلبلے، کماوار ہفتہ وار دے۔ اول غبارے ترتمے، زما خور دا بپاڑ کم۔ واہ، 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 بپاڑ کم۔ اور اس کا آخری شعر ہے۔ کردے کردے آخری مکا دے۔ ریختم وڑے ہاں بر پھٹے۔ واہ۔ ریختم وڑے ہاں بر پھٹے، جنگل پہاڑ سمیت۔ اول غبارے ترتمے، زما خور دا بپاڑ کم۔ یہ اپنی تصویر کو آنکھوں سے لگاتا گیا۔ آہ ترجمہ سی۔ ہاں جی۔ ایہہ دس نا، اسیں تھوڑا کوئی سانوں پتہ ہی نہیں لگا۔ اپنی تصویر کو آنکھوں سے لگاتا کیا ہے، کچھ طرح نظر میری طرف بھی، تیرا جاتا کیا ہے؟ واہ واہ، واہ واہ۔ ٹھیک ہے، اب اردو کا۔ اچھا، ہلے اردو شروع۔ اچھا، ہن اردو۔ ہن اردو۔ چلو۔ اس اجنبی سے ہاتھ ملانے کے واسطے۔ ہاں، یہ ہوئی نا بات۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ اب کھلا ہے۔ فرید صابری کا یہی کمال ہے۔ بہت شکریہ۔ تھوڑی دیر آپ کو لگے گا کہ شاید کیا، ایک دم پھر یہ پھٹتا ہے۔ بہت شکریہ۔ واہ واہ۔ اس اجنبی سے ہاتھ ملانے کے واسطے، واہ، محفل میں سب سے ہاتھ ملانا پڑا مجھے۔ ہاں، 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 کیا کہنے۔ محفل میں سب سے ہاتھ ملانا پڑا مجھے، مجھے تنہا کیوں چھوڑا، بس اتنا بتاؤ۔ واہ۔ اماں تلو میں پکاؤ، ہمیں صحت مند بناؤ۔ میں نے کہا ادھر جاؤ۔ نہیں، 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 تسیں کوئی پے نہ لفظ کہیا جی۔ اوئے۔ ہاں، ہاں، نہیں، نہیں، میں دیکھیا وا، اوہ بندہ جیہنوں غصہ نہیں آؤندا، اوہ کہیا لفظ۔ پچھے۔ اچھا۔ یہ بات ابھی مجھ کو بھی معلوم نہیں۔ اوہ تلو مک گیا؟ ہاں جی، وہ ابھی اس کا ہی۔ اچھا، اوہدا ہی اگوں۔ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ یہ بات ابھی مجھ کو بھی معلوم نہیں ہے۔ ہاں، ہاں، ہاں۔ پتھر ادھر آتے ہیں، ادھر کیوں نہیں جاتے؟ واہ، واہ۔ پتھر ادھر آتے ہیں، ادھر کیوں نہیں جاتے؟ ادھر کیوں نہیں جاتے؟ میرے خونِ جگر کو یوں نہ اتنا بہاؤ۔ واہ۔ اماں تلو میں پکاؤ، ہمیں صحت مند بناؤ۔ اللہ۔ او پرے۔ ایہہ فیر اوہی۔ میں کہیا پرے پچھے جاؤ۔ بس آخری شعر ہے اس کا۔ اب ذرا تفصیل سے اے قاصدِ خوش رو بتا۔ واہ، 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 واہ۔ آج آپ فارم میں ہیں پورے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ یار نہ کر سنیے۔ اچھا، اماں۔ اب ذرا تفصیل سے اے قاصدِ خوش رو بتا۔ اچھا، خوش رو۔ اس نے پہلے کیا کہا، پھر کیا کہا، پھر کیا کہا؟ پھر کیا کہا؟ پھر کہا، پھر کیا کہا؟ میرا دل کیوں ہے توڑا، مجھے اتنا بتاؤ۔ ہاں۔ اماں تلو میں پکاؤ، ہمیں صحت مند بناؤ۔ باجی۔ اماں تلو میں پکاؤ، ہمیں صحت مند بناؤ۔ یہ تھے فرید صابری صاحب۔ میں اس کے بعد آخر میں ایک میں نے قوالی لکھی ہے جی۔ چلو۔ اچھا۔ جو آپ سب کی میرے ساتھ جو ہے وہ۔ جی، جی، ضرور، ضرور۔ جی، جی، ضرور، ضرور۔ جی، ہم۔ ساڈے دیس وچوں مکی نہ مہنگائی۔ ساڈے دیس وچوں مکی نہ مہنگائی۔ نون لیگ، پی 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 تے پی ٹی I. میں روواں فیر ووٹ پھڑ کے، سجنا میں روواں فیر ووٹ پھڑ کے، سجنا میں روواں فیر ووٹ پھڑ کے۔ اور انترا ہے جی۔ کراں میں بھروسہ یارو کیہڑے کیہڑے ٹھگ دا۔ کراں میں بھروسہ یارو کیہڑے کیہڑے ٹھگ دا۔ کھا کھا کے ملک نوں کوئی نہیں او رجدا۔ کھا کھا کے ملک نوں کوئی نہیں او رجدا۔ ساڈی لے گئے سارے لٹ کے کمائی۔ ساڈی لے گئے سارے لٹ کے کمائی۔ نون لیگ، پی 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 تے پی ٹی I. میں روواں فیر ووٹ پھڑ کے، سجنا میں روواں فیر ووٹ پھڑ کے۔ جناب سردرد، اگلا اس کا انترا ہے۔ اک زرداری کہندے ساریاں تے بھاری اے۔ اک زرداری کہندے ساریاں تے بھاری اے۔ دوجے کہندے پچھے ہٹو شیر دی واری اے۔ دوجے کہندے پچھے ہٹو شیر دی واری اے۔ او سانوں معاف کرو، سانوں معاف کر دیوو ہن بھائی۔ آہا، سانوں معاف کر دیو ہن بھائی۔ نون لیگ، پی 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 تے پی ٹی I. میں روواں ہن ووٹ پھڑ کے سجنا، میں روواں فیر ووٹ پھڑ کے۔ ساڈے دیس وچوں مکی نہ مہنگائی۔ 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 ہم غلام نہیں ہیں، ایبسولوٹلی not. ساڈے دیس وچوں مکی نہ مہنگائی۔ نون لیگ، پی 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 تے پی ٹی I. میں روواں فیر ووٹ پھڑ کے سجنا، میں روواں فیر ووٹ پھڑ کے۔ شکریہ جی۔ لو جی ناظرین، واہ واہ واہ، کلیپ یار۔ تہاڈا بہت شکریہ۔ تسی مائیک سنبھال۔ بے لئی کلیپ ہووے نا تے اوہ داد والی ہوندی اے۔ سر، جیہڑی لے چ ہوندی اے، اوہ قوالی والی ہوندی اے۔ لے جی ناظرین، یہ تھے فرید صابری، ماشاءاللہ دیکھیں کہاں پہ شو کو چھوڑ کے گئے ہیں، اور میں امید کرتا ہوں باقی شعراء کرام سے کہ وہ بھی یہیں سے ہی مشاعرے کو پکڑیں گے اور مزید اوپر اس کو لے کے جائیں گے۔ اب دعوت دیتے ہیں جناب سوہنی صاحب کو۔ سوہنی صاحب آئیں اور اپنے کلام کا ہمیں مستقسم نیز کریں۔ واہ، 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 تھوڑا آگے ہو جائیں سوہنی صاحب۔ پہلوں اک شعر۔ جی، جی۔ تے اوس توں بعد ستارے۔ اوکے، چلو جی۔ اوکے۔ یار تینوں خدا دا واسطہ، اوہ نہ کہیں، اوہ جیہڑا کردا، کوئی صحیح شے سنائیں۔ صحیح ہن کتھوں لے آئیے؟ اوہ صحیح سنا دینے آں۔ جی، صحیح سناؤ۔ اچھا۔ اج اک شعر آ، ذرا غور کرنا۔ جی، جی، میں کر رہیا۔ تسی نہیں غور کرنا۔ چلو، چلو، چلو۔ مہربانی۔ کہ ٹبہ ٹویا اک برابر۔ ٹبہ ٹویا اک برابر، واہ۔ کریاں ہویا اک برابر۔ قسمیں سن کے نیندر اڈی، ستا مویا اک برابر۔ واہ، واہ، واہ۔ سوہنی، اج کسے کول لہا کے لیایا ای۔ جا، میں تینوں کہہ دتا ای۔ اچھا۔ ایہہ کسے کول، ایہہ عاطف صاحب کول لہوایا توں۔ ایہہ سر میں آپ لکھیا وا، اک کتاب چوں دیکھ کے۔ ہاں، گڈ۔ لکھیا میں آپ، ہاں جی۔ نہیں، مینوں پتا توں اینا قابل ایں۔ ہاں جی، ہاں، بالکل، بالکل۔ چلو۔ ہاں، چلو۔ اچھا جی۔ کہ قسمیں سن کے نیندر اڈی، ستا مویا اک برابر، تے ماڑے گھر نوں بوہا کاہدا؟ آہا۔ واہ واہ۔ اچھا، ماڑے گھر نوں بوہا کاہدا؟ تے ماڑے گھر نوں بوہا کاہدا، کھلا ٹویا اک برابر۔ اوئے، واہ رے واہ، واہ، واہ۔ واہ یار، واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ ہاں جی۔ ایہہ توں سوہنی گلاں گلاں چ نا کڈی وڈی بکواس کر بیٹھا، تینوں پتا نہیں لگا۔ ماڑے گھر دا کھلا اک برابر، ٹویا چلھا اک برابر۔ صدرِ محفل، تسی لگدا کتے بوٹی والے پکوڑے کھا کے آ گئے۔ اک اس طرح دا ای شعر سی کہ ماڑے گھر نوں بوہا کاہدا، کھلا ٹویا اک برابر۔ ٹھیک آ، ایہدا کی مطلب آ؟ ماڑے گھر دا بوہا کھلا وی ہووے، جیہڑا مرضی وڑ جاوے اندر۔ مطلب، ایہدا کی مطلب آ؟ مطلب، ایداں کوئی داد دیوے نا میرے ورگا بندہ تے چوڑ نہیں ہو جائیدا۔ ماڑے گھر دی وی عزت ہوندی آ۔ اوہدا کیوں کھلا ٹویا اک برابر؟ تہانوں پتا نا، ایتھے گیٹ وی لتھ گئے لوکاں دے۔ لتھ گئے۔ مینوں اک شعر یاد آ گیا کہ جس دن نہ مزدوری لبھے۔ ہائے، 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 ہائے۔ ایہہ سچی مچی والا شعر آ، ایتھوں مینوں یاد آیا ماڑے گھر توں۔ جس دن نہ مزدوری لبھے، بوہے ولوں گھر نہیں جاندا۔ ہائے، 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 ہائے۔ اچھا، ہن کوے جیہڑے ہوندے نا، ذہن چ رکھنا، جیہڑے کاں ہوندے نا، کاں، ایہناں دی اک فطرت ہوندی کویاں دی۔ ایہناں نوں اپنی ذات، اپنے نال، اپنے بہت پیارے ہوندے آ۔ یعنی تسی دیکھنا، کبوتر مر جائے نا کوئی گلی چ پیا، اوپر کبوتر نہیں کٹھے ہون گے، اوہناں نوں کوئی بھار نہیں ہوندی۔ کوا اک مر جائے نا، اوپر کوے کٹھے ہو جان گے۔ اوئے ہوئے ہوئے۔ ایہناں نوں اپنی نا نسل، ذات بہت پیاری ہوندی اے۔ ایہہ آپس چ ایہہ کوے ایداں دے ہوندے آ۔ جس دن نہ مزدوری لبھے، واہ، بوہے ولوں گھر نہیں جاندا۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، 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 ہائے۔ بہت وڈی لائن آ، جناب صدر۔ ٹھہر جا، ایہہ اکو ای لائن آ، اگلی ہلے پورا وا۔ جس دن نہ مزدوری لبھے، بوہے ولوں گھر نہیں جاندا، کاواں تک نوں ذات پیاری۔ ہائے، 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 ہائے۔ سن کے بندہ مر نہیں جاندا۔ واہ، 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 واہ۔ صدرِ محفل، کیا بات، کیا بات۔ ایہہ جینوئن سچی مچی دا شعر آ۔ ایہدا مطلب ایہہ آ کہ جدوں ٹرین لیٹ ہو جائے، تسی سٹیشن تے بیٹھے ہو، سواریاں زیادہ ہون تے کھلو کے وی سفر کر لینا چاہیدا۔ ایہدا ایہہ مطلب سی۔ بلے، بلے، بلے بئی۔ میرے آلے دوالے ہمسائے وی رہندے نیں، میرے یار دوست وی گلی چ رہندے نیں، میرے حالات وی دیکھ رہے نیں، کٹھا کوئی نہیں ہو رہیا، میں مر رہیا۔ ہائے، ہائے، ہائے۔ کاں اکٹھے ہو جاندے نیں اک بندہ مر رہیا ہووے، میں مر رہیا تے اکٹھا کوئی نہیں ہو رہیا۔ تے جس دن نہ مزدوری لبھے، بوہے ولوں گھر نہیں جاندا۔ کریانے والے دے پیسے دینے، نال دے دے پیسے دینے، سامنے دے پیسے دینے۔ میں اوہناں نوں ایہہ آ کہ اج ایہنے وعدہ کیتا دے گا۔ تے میں نہیں مزدوری لبھی تے میں اوس گیٹ چوں کداں وڑاں؟ اوتھے تے 36 جنیاں نے ویکھ لینا بئی اج آیا تے مگر اوہناں نے آ جانا۔ جس دن نہ مزدوری لبھے، بوہے ولوں گھر نہیں جاندا۔ ہائے، ہائے، ہائے۔ تے اوئے ارد گرد آلیو، ہمسایو ساریو، کاواں تک نوں ذات پیاری اوئے۔ اوئے سن کے بندہ مر نہیں جاندا کہ اسیں انسان آں تے میں مر رہیا تے میری ہیلپ کوئی نہیں کرن آ رہیا۔ کیا بات اے، مینوں اوہناں دا ناں بھل گیا، میں تہانوں اگلے شو چ ایہناں دا ناں ضرور پتا کر کے دساں گا۔ کیسا سنایا میں فیر؟ زبردست سی؟ صدرِ محفل، جدوں کوئی ساڈے ورگا بندہ کوئی چنگا شعر سنا ای دیندا، اتوں وڈا شعر سٹ کے سانوں دلہ رائٹ نہیں کر دئی دا۔ ماڑی جیہی عقل کری دی ہوندی اے، محفل چ وی بہی دا۔ ہاں، یہ بھی بات ٹھیک ہے، یہ ان کی ہو گئی ہے ویسے۔ یہ اب کیونکہ وہ بہت بڑا شعر، سوری، سوری یار، آپ وہ یہ اپنا، اب کیونکہ درمیان میں میں نے اتنا وہ بھاشن دے دیا، تو آپ یہ شروع سے سنائیں تاکہ وہ تہمین بچ جائے ساری۔ کہ ٹبہ ٹویا اک برابر، کریاں ہویا اک برابر، قسم اے سن کے نیندر اڈی، ستا مویا اک برابر، تے ماڑے گھر نوں بوہا کاہدا۔ واہ واہ، ماڑے گھر نوں بوہا کاہدا۔ ماڑے گھر نوں بوہا کاہدا، کھلا ٹویا اک برابر، راتیں اکھ تے بدل وسے۔ آہا، راتیں اکھ تے بدل وسے۔ ہائے، راتیں اکھ تے بدل وسے، چویا چویا اک برابر۔ واہ واہ۔ تے یار کلیمہ جوگی اگے۔ آہا۔ یار کلیمہ جوگی اگے۔ تے یار کلیمہ جوگی اگے، سپ گڈویا اک برابر۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ سر، میں کلیمہ اس لئی لایا کیونکہ مینوں پیار نال کلیمہ کہندے سی۔ نہیں، نہیں، صحیح دس، کلیم صاحب۔ ایہناں نوں۔ اوکے، سونی صاحب، تسیں بہت اچھا لکھیا۔ ہاں، ویری گڈ۔ صدرِ محفل۔ ایہہ دیکھو، اسیں کلیم وچھایا تھلے۔ کلیم۔ آہو۔ ہاں جی۔ سر، واقعی کلیم صاحب دا شعر اے جی۔ ہاں، میں نہیں، بھائی دس رہے نیں، مینوں دس رہے۔ تجمل کلیم صاحب دا شعر اے، بہت پیارے شاعر نیں۔ کیا کہنے۔ صدرِ محفل، ستارے۔ جی، جی، ستارے۔ تسیں غور کرنی اے، صرف تہاڈی غور دی ضرورت اے۔ جی۔ بقایا سارے پچھے نمکین ای آ کم سارا۔ چلو۔ کہ چغل میٹیاں گدڑ پیلی، ٹیپا ٹاپی جینگ ہوئی، تے نیٹو ماٹو گگن کمئیا۔ واہ۔ کہ نیٹو پاٹو گگن کمئیا، اگن مجیٹھا لگڑم بیلی۔ واہ، واہ، واہ۔ تے شمپک ٹپوری پتڑ ماڑی گگلم کوڑی۔ واہ، واہ، واہ۔ ایہہ ستارے آلے۔ ہاں، بالکل۔ ٹھیک۔ کہ ترل مجوکا ڈنڈی گول اڑکا خالی بوہا۔ آہا۔ مچھردانی دل دا جانی غوطہ کھادا اتلے کمرے۔ ایہہ سی ستارے ناظرین، صدرِ محفل۔ میں کہندا جی، میں سونی صاحب، ایہہ تاں ایہناں نوں نہیں، ایتھے مرزا غالب صاحب وی بیٹھے ہوندے نا، اوہناں نے وی تہانوں ایہہ کہنا سی کہ یار ایہدا کی مطلب آ؟ یقین کر۔ تسیں دسو۔ اینی بریک گل لکھ لیا توں۔ ایہناں نوں وی سمجھاؤ۔ مینوں پتا۔ چل، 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 چل۔ کہ چھوٹی نھیری وڈی تکڑ، سنگل پا کے تتلی بنی، تے بساں اولے پینڈے کیتے۔ واہ، بساں اولے۔ تے بساں اولے پینڈے کیتے، کھلی پے گئی منجی اتے۔ واہ واہ، تسیں غور کرنی نا۔ میں کر رہیا۔ آہو۔ میں کر رہیا غور۔ تے ستو پیتے سدھی جلیبی، باغاں اندر لاٹو چلے، تے وڈیاں راتاں لمبے دن۔ وڈیاں راتاں لمبے دن۔ لمبے دن۔ کیا کہنے، کیا۔ وڈیاں راتاں لمبے دن، تے سورج آکھے سگرٹ لوایا۔ ماہیا۔ آہا وی کیا۔ واہ، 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 کیا کہنے، کیا کہنے، کیا کہنے، واہ، واہ۔ تے بند بستہ تے کھلی قسمت۔ بند بستہ۔ غور کرنا کہ بند بستہ تے کھلی قسمت۔ واہ، بند بستہ تے کھلی قسمت۔ گمٹی گھمے بوٹی پی کے۔ گمٹی گھمے بوٹی پی کے، ارے کیا کہنے۔ واہ، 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 واہ۔ آخری شعر اے جی کہ گھگی اڈ گئی پاسا لے کے۔ گھگی اڈ گئی پاسا لے۔ گھگی اڈ گئی پاسا لے کے، تے ماڑا پنچھی مجھ نواوے، تے سر تے ہتھ جے ہووے سائیں دا۔ سر چ ہتھ۔ تے سر تے ہتھ جے ہووے سائیں دا، دھپاں چھاواں پالے لگدے، پالے لگدے، پالے لگدے۔ واہ، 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 سونی صاحب، یہ شعر سونی صاحب، سونی صاحب، شرافت نال تسیں پچھے چلے جاؤ، تہاڈی مہربانی۔ آ جاؤ، چلو، آ جاؤ، آ جاؤ۔ اوئے آ جا۔ لے جی، اب دعوت دیتے ہیں بغیر ٹائم ضائع کیتے جناب مٹھا پوریا صاحب کہ آئیں۔ ماشاءاللہ، ادھر تے ویکھ لو۔ اوہ پاٹے خان دی سس لگن ڈئی۔ اگے آ جا، ٹائم نہیں ہیگا، اگے آ۔ او جا پرے۔ ادھر، ادھر، پرے۔ واہ، واہ، واہ۔ میرے کندھے تے سر رکھ کے اوہ سو گیا۔ واہ، میرے کندھے تے سر رکھ کے اوہ سو گیا۔ ٹوٹے ٹوٹے ہو گیا دل، ٹوٹے ٹوٹے ہو گیا، ٹوٹے ٹوٹے۔ سیمپل ہے پسند؟ ہاں جی، بالکل، بہت اچھا جی۔ لو جی، ہن اگے کویتا اک جی کہ میرے ماہی دا چٹا جھاٹا اے۔ میرے ماہی دا چٹا جھاٹا اے، واہ۔ اوہ گلوں باتوں ماٹھا اے۔ واہ، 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 واہ۔ اوہ گلوں باتوں ماٹھا اے، اوہنوں حیا دا نہ گھاٹا اے۔ واہ۔ اوہدا جھگا اگوں پاٹا اے۔ آہا ہا۔ تعریف کرے اوہ سروس دی۔ واہ، تعریف کریو سروس دی۔ تے پاؤندا آپ باٹا اے۔ باٹا اے، واہ، واہ۔ رنگ روپ توں کوڑا لگدا۔ ہاں۔ جدھروں لنگھدا پاؤندا سناٹا اے۔ پٹھی سدھی انگریزی انج بولدا۔ ہاں، پٹھی سدھی انگریزی انج بولدا۔ جیویں ہوندا انگریز کاٹھا اے۔ واہ واہ۔ شک اے مینوں اوہدے تے۔ شک اے مینوں اوہدے تے۔ اوہ صافہ رکھدا موڈھے تے۔ اوہ صافہ رکھدا موڈھے تے۔ ہر گل تے مر وی، مر وی کہندا۔ ہر گل تے مر وی، مر وی کہندا۔ اوہ نذر نیاز ادھار وی لیندا۔ آہا، اوہ نذر نیاز ادھار وی لیندا۔ لوکاں نوں ایہہ دسدا شیخ، اوہدے نک دا بندا آٹھا اے۔ بلے، بلے۔ لو جی، ایہہ کویتا ہوئے گی پوری۔ ہن اگلی کویتا۔ دیکھیا، مینوں اوہ نہیں عادت ہیگی کہ میں لمبیاں گلاں کری جاواں، میں اوہدا شعر چک لیا وا، میں اوہدا شعر چک لیا وا۔ ٹور کے رکھ گل۔ جی، جی، اگے گل کرو۔ سردیو بہبل، جیہڑی میں کویتا لکھی، ایہدے وچ نا اک لفظ آؤنا، بلے، بلے، بلے۔ بلے۔ اوہ تسیں میرے نال دہراؤنا وا۔ اوکے جی، اوکے۔ اینڈ تے فیر آپاں ایہناں کول۔ جی، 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 جی۔ شریکاں دی فوٹو لائی اتے۔ واہ۔ تے میری لائی تھلے۔ واہ، شریکاں دی فوٹو لائی اتے تے میری لائی تھلے۔ بلے وی بلے۔ بلے وی بلے۔ ہاں۔ واہ، بلے وی بلے۔ تیرے ہوندیاں اسیں سجنا۔ تیرے ہوندیاں اسیں سجنا۔ رہے کلم کلے۔ بلے وی بلے۔ آہا، واہ، کیا بات۔ بلے وی بلے۔ دو نمبری توں کرنی سی۔ دو نمبری توں کرنی سی۔ تے بازی اسیں ہرنی سی۔ بازی اسیں ہرنی سی۔ بلے وی بلے۔ او یار بھائی، ہلے اگے آ سردیو محفل۔ توں اچھا، ایتھے نہیں سی کہنا؟ نہیں، نہیں، پورا ہوؤگا نا شعر چار لائناں دا۔ اوکے، بلے وی بلے واپس۔ چلو۔ جدوں نہ سمجھ لگے، میں ایں کروں گا۔ اوکے، چلو، چلو۔ دو نمبری توں کرنی سی تے بازی اسیں ہرنی سی۔ آہا۔ شریکاں نوں کھوائے پیزے برگر، سانوں دئیں بھلے۔ بلے وی بلے، بلے وی بلے، واہ واہ۔ شاباش، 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 شاباش۔ ساڈا سارا کچھ توں کھایا۔ ساڈا سارا کچھ توں کھایا۔ کچھ دکھایا۔ کھایا۔ توں کھایا۔ ہاں۔ ساڈا سارا کچھ توں کھایا۔ فیر وی تینوں ترس نہ آیا۔ فیر وی تینوں ترس نہ آیا۔ ہاں۔ اوہناں نال توں شیشے پیویں۔ واہ۔ اوہناں نال توں شیشے پیویں۔ سانوں گھیندا بلے۔ بلے وی بلے۔ ہاں، بلے وی بلے۔ کیا؟ واہ بھئی واہ، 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 واہ۔ واہ، واہ۔ محفل، مینوں صرف تہاڈے کول داد چاہیدی آ۔ میں دے رہیا۔ ہاں، بس۔ کیونکہ مینوں دھورمے تسیں دینے آ تے میں داد۔ ہاں، بالکل سر۔ پہلی نوں توں کیتا وعدہ۔ پہلی نوں توں کیتا وعدہ۔ اگلی تی نوں برگر کھادا۔ اگلی تی نوں برگر۔ واہ۔ ایہہ دیکھو، پہلی نوں وعدہ کر کے۔ پہلی نوں توں کیتا وعدہ، اگلی تی نوں برگر کھادا۔ ہاں، پہلی نوں توں کیتا وعدہ، اگلی تی نوں برگر کھادا۔ اوہناں نوں ہیرے دے سیٹ تے سونا۔ اوہناں نوں ہیرے تے سیٹ تے سونا۔ سردیو محفل، میری سنو گل، پتہ کی گل اے، کوئی حساب کتاب وی ہوندا، اگلے دے وزن دا وی ہوندا۔ آپ تسیں بڑا گل کردے نیں۔ اوہناں نوں ہیرے دے سیٹ تے سونا۔ اوہناں نوں ہیرے تے سیٹ تے سونا۔ تے نہیں پاؤنا، اوہناں نوں۔ اوہناں نوں۔ ہیرے دے۔ ہیرے دے۔ ہاں۔ اچھا، اوہناں نوں ہیرے دے سیٹ تے سونا۔ ہاں، اوہناں نوں ہیرے دے سیٹ تے سونا، سانوں بواسیر دے چھلے۔ او بلے بے کتے بلے۔ بلے۔ ہاں، بلے وی بلے۔ بلے وی بلے۔ بلے، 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 ہاڑا ای اوئے۔ طفیل نیازی صاحب، چلو جی۔ سردیو محفل، ہن سارے میرے نال اک واری باآواز بلند کہن گے بلے بلے، ٹھیک اے؟ اوکے جی، چلو جی۔ شریکاں دی فوٹو لائی اتے تے ساڈی لائی تھلے۔ نہیں، ایہہ ہن دوبارہ سارے کہن گے۔ ہاں جی۔ اجازت اے جی، فیر کو آواں؟ بسم اللہ، بسم اللہ، آ جاؤ، پچھے آ جاؤ۔ نہیں، نہیں، آہ سارے کہن گے۔ نہیں، نہیں، آ جاؤ، چلو۔ کتھے آ جاؤ؟ پچھے، شاباش۔ اوہ ہلے تاں سردیو محفل کنا کچھ پیا وا، لے۔ ایہہ کتھے؟ ایہہ جنا کچھ پیا وا، ہاں۔ ایہدے چ کتے آلو پیا وا؟ نہیں سردیو محفل۔ آپ چل، ایہہ پے گیا، چل پچھے، پچھے چل۔ اک چھوٹا جیہا شعر سنی۔ پچھے چل اوئے، اک چھوٹا جیہا شعر سناواں، پچھے چل جا۔ اک چھوٹا جیہا۔ دھو لا ایہنوں اوئے۔ سردیو محفل، اک قسم اے۔ دھو لا ایہنوں باجی نما مرد نوں۔ ایدھر نوں آ۔ چل اوئے پچھے چل۔ میں سیریس اے، اک سن لو۔ ایدھر نوں آ، ایدھر نوں۔ اک منٹ، چھوٹا جیہا یار۔ سنا یار جلدی یار، سنا یار، فیر نہیں تے فیر میرے کول سن لے گا توں۔ ساڈے پورے دنیا دے ایس ٹائم نمبر 1 شاعر جیہڑے آ، اللہ اوہناں نوں صحت و تندرستی دیوے۔ میں اوہناں نوں بہت پسند کردا، میں بہت لائک کردا واں۔ Thank you. وقار زکا صاحب۔ اجمل سوہنی صاحب۔ اجمل سوہنی، اچھا۔ تے ایہناں لئی، ایہناں دی نذر میں اک شیئر کرنا چاہواں گا۔ اجازت ہے۔ کہ چنگا سجن چھڈ نہیں ہوندا۔ آہ۔ ہیں جی، چنگا سجن چھڈ نہیں ہوندا، غیر اگے پلہ اڈ نہیں ہوندا۔ واہ، واہ، واہ۔ ایہہ تسیں رپیٹ کرنا ذرا۔ چنگا سجن اڈ نہیں ہوندا، غیر الے پلہ چھڈ نہیں ہوندا۔ بلے۔ بلے بئی بلے۔ یار ہور سی سردیو محفل، ہور اڈ چھڈ۔ میں آپ ہی کہہ لینا۔ تے بلے بلے تے روک پہلے، اوہنوں تے بند کر نا، دس سانوں تے دس بئی بلے بلے ایتھے مک گیا۔ اوہ تاں اودوں ہی مک گیا سی۔ اچھا چلو۔ چنگا سجن چھڈ نہیں ہوندا، غیر اگے پلہ اڈ نہیں ہوندا۔ ہاں۔ جے تینوں کتا وڈھن لگے اجمل سوہنی، ہاں، اس توں پہلوں توں وڈھ لئیں، بعد چوں فیر وڈھ نہیں ہوندا، بعد چوں فیر۔ واہ، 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 واہ۔ واہ رے، واہ رے، واہ رے۔ او تیری وگ تے لعنت، او تیری وگ تے، دُر پھٹے منہ تیری وگ تے۔ جاندیاں بہاراں دا کی۔ لکھ لعنت تیری اس ڈیکوریشن۔ تیرا ٹارزن ڈگ پئی۔ لعنت تیری۔ لو جی، فیصل رامے صاحب، آ یار، فیصل جلدی آؤ یار، جلدی مکا یار، ٹائم بہت۔ اک منٹ۔ لو جی، فیصل رامے صاحب۔ ایہدے تے لعنت پا لا۔ پا لا، پا لا، بلے کچھ نہیں بلے، چلن دے۔ تیرے تے۔ ایتھوں شروع کردے آں۔ لے جی ناظرین، فیصل رامے صاحب آ گئے ہیں اب ہمارے ساتھ۔ میں تیرے سارے درد بانٹا کروں گا۔ واہ، ماحول چینج کر دیا فیصل رامے نے۔ یہ ہے فیصل رامے، سارا کچھ فضا چینج کر دی، سیٹ کا ماحول چینج کر، ہر ایک اپنی اپنی جگہ پہ اپنی اپنی ایک استقامت رکھتا ہے۔ نظم کا عنوان ہے جی درد۔ درد۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ جی۔ میں تیرے سارے درد بانٹا کروں گا۔ واہ، میں تیرے سارے درد بانٹا کروں گا۔ میں تیری آنکھ سے آنسو چرایا کروں گا۔ واہ، کیا قافیہ ردیف ہے۔ میں تیرے سارے درد بانٹا کروں گا، میں تیری آنکھ سے آنسو چرایا کروں گا۔ میں تیری آنکھ سے آنسو چرایا کروں گا۔ اور چوٹ تجھے لگے گی۔ چوٹ تجھے لگے گی۔ اوئی میں کروں گا۔ واہ، واہ، واہ۔ واہ، چوٹ تجھے لگے گی، اوئی میں کروں گا۔ ارے کیا کہنے، واہ۔ اگر تیرا ساتھ مل جائے۔ اگر تیرا ساتھ مل جائے۔ تو ساری دنیا سے لڑوں گا۔ تو ساری دنیا سے لڑوں گا، واہ۔ چوٹ تجھے لگے گی، اوئی میں کروں گا۔ واہ، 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 واہ۔ تیری ڈولی اٹھے گی تو دل ٹوٹ جائے گا۔ واہ، واہ۔ اچھا وی بھراوا۔ تیری ڈولی اٹھے گی تو دل ٹوٹ جائے گا۔ واہ، تیری ڈولی اٹھے گی تو دل ٹوٹ جائے گا۔ صدر محفل، مجھے نظر نہیں آ رہا ہے۔ ایہہ لاہنی ہے تسیں۔ اچھا۔ ہن دیکھو۔ تیری ڈولی اٹھ، آئی، آئی، آئی۔ او یار، یہ مجھے پکڑا دو یار، چھوڑ دو۔ چلو۔ سر، یہ سٹائل تھا میرا۔ یار، سٹائل، تیرے سٹائل، لعنت بھیج ایہو جیہے سٹائل تے، تینوں شاعری نہیں آؤندی۔ واہ، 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 واہ۔ کیا بات سردِ محفل۔ واہ، واہ۔ جی، ارشاد۔ نظم کا عنوان ہے درد۔ جی۔ میں تیرے سارے درد بانٹا کروں گا۔ واہ، میں تیرے سارے درد بانٹا کروں گا۔ میں تیرے سارے درد بانٹا کروں گا، میں تیری آنکھ سے آنسو چرایا کروں گا۔ واہ۔ چوٹ تجھے لگے گی، اوئی میں کروں گا۔ واہ، چوٹ تجھے لگے گی، اوئی میں کروں گا۔ اگر تیرا ساتھ مل جائے تو میں ساری دنیا سے لڑوں گا۔ واہ۔ چوٹ تجھے لگے گی، اوئی میں کروں گا۔ واہ۔ تیری ڈولی اٹھے گی تو دل ٹوٹ جائے گا۔ واہ، تیری ڈولی اٹھے گی تو دل ٹوٹ جائے گا۔ تیری ڈولی اٹھے گی تو دل ٹوٹ جائے گا، مگر تیری برات پہ میں ویلیں پھڑوں گا۔ واہ۔ چوٹ تجھے لگے گی، اوئی میں کروں گا۔ کیا کہنے، کیا کہنے۔ یہ تھے فیصل صاحب۔ آج فیصل صاحب کے پاس اتنا ہی مواد تھا۔ ماشاءاللہ، اگلے شو میں آپ سے پھر ناظرین ملاقات ہوگی۔ نہیں سر۔ ہاں، تسیں فیر سنائی جو، مینوں ذرا کم آ، تہاڈی مہربانی، کیونکہ تسیں تے ویکھو نا ٹائم ہی کنا گیا۔ لو جی ناظرین، مینوں سر اجازت دیو، اللہ اللہ خیر سلا، تہاڈے پیسے تہانوں منڈا دے دے گا۔ ہاں، میں اوہنوں کہہ گیا۔ ٹھیک ہے جی۔ 130 روپے جناب۔ ہاں جی، میں وی تہانوں میں دے دیاں گا۔ میرے کیش کیش کر دیندے۔ صدرِ محفل، ایہہ کیہڑی گل ہوئی؟ میں اک غزل سنائی ہیگی اے۔ تے میں ہن ایتھے کی کراں؟ ویٹ۔ صدرِ محفل، وڈے شاعر آ، ایہناں نوں پر کراؤ، چلیے آپاں۔ یار، ایداں نہیں کہی دا ہوندا۔ یار، جلدی مکا۔ جاتے جاتے اس نے بات کر دی بڑی گہری۔ واہ، جاتے جاتے اس نے بات کر دی بڑی گہری۔ جاتے جاتے اس نے بات کر دی بڑی گہری۔ واہ، جاتے جاتے اس نے بات کر دی بڑی گہری۔ Why did you Kolaveri, why did you Kolaveri? اگر وہ نہ مانے تو مناؤ جا کے اسے۔ اگر وہ نہ مانے تو مناؤ جا کے اسے۔ پڑ جاؤ اس کے پیریں۔ Why this you Kolaveri, why this you Kolaveri? ہم سادگی میں جھک کیا گئے؟ اردو کتنی اچھی ہے۔ ہم سادگی میں جھک کیا گئے، جھک کیا گئے۔ میرا خیال ہے یہ آپ صحیح، آپ یہ کہنا چاہ رہے ہیں کہ ہم سادگی میں جھک کیا گئے؟ نہیں۔ جھکا گئے۔ ہاں، جھکا۔ ہم سادگی میں جھک کیا گئے؟ ہاں، جھکا گئے۔ ہاں، واہ۔ ہم سادگی میں جھک کیا گئے۔ اگے، اگے۔ ہم سادگی میں رک کیوں گئے؟ ہم سادگی میں جھک کیا گئے؟ تم نے گرا ہوا ہی سمجھ لیا مجھے۔ ہاں، ایہہ میری مسٹیک سی یار۔ ہاں جی۔ صدرِ محفل، تسیں ایہناں واری کیوں نہیں کردے؟ تسیں میری واری کرن ڈئے۔ تمہارا مجھے مزہ بہت آ رہا ہے اور دیر بہت ہو رہی ہے، جلدی کرو جی، جلدی۔ ہم سادگی میں جھک کیا گئے؟ ہم سادگی میں جھک کیا گئے؟ تم نے گرا ہوا سمجھ لیا مجھے۔ ہاں۔ اور پتھر آتے ہیں وہاں جہاں لگی ہوتی ہے بیری۔ واہ۔ Why this you Kolaveri, why this you Kolaveri? او واہ، واہ، واہ۔ صدرِ محفل، یہ میں نے رات کو، پھر یہ میں نے رات کو ہی لکھی ہے۔ واہ واہ۔ کیونکہ یہ جو مشاعرہ تھا نا، میں نے تقریباً آٹھ صفحے لکھے تھے۔ اچھا۔ اور آٹھ کے آٹھ ہی میں نے پھاڑ دیے، میں مطمئن نہیں ہو رہا تھا۔ خود یہ اچھے شاعر کی نشانی ہوتی ہے، جو اچھے آرٹسٹ کی، کسی بھی اچھے آرٹسٹ کی یہ نشانی ہوتی ہے کہ وہ کبھی بھی اپنے کام سے مطمئن نہیں ہوتا۔ جی۔ تو مجھے میرے ابو کی بڑی یاد آئی رات کو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو یہ ایک چھوٹی سی نظم ہے، چھوٹی سی نظم ہے۔ جی، جی، جی۔ جو مانگوں دے دیا کر اے زندگی۔ واہ، جو مانگوں دے دیا کر اے زندگی۔ کبھی تو میرے باپ جیسی بن جا۔ آہ ہا ہا ہا۔ واہ، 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 واہ۔ جو مانگوں دے دیا کر اے زندگی۔ واہ۔ کبھی تو میرے باپ جیسی بن جا۔ بن جا۔ اور جیب خالی ہو پھر بھی منع نہیں کرتے دیکھا۔ واہ واہ۔ جیب خالی ہو پھر بھی منع نہیں کرتے دیکھا، میں نے بابا سے امیر کوئی شخص نہیں دیکھا۔ واہ واہ واہ، فیصل، کیا کہنے، کیا کہنے۔ اور باپ کے بعد خود ہی سب سے ہے بچنا۔ واہ، باپ کے بعد خود ہی ہے سب سے بچنا۔ میں ناگن ڈانس نچنا، میں ناگن ڈانس۔ لکھ دی لعنت تیرے زندگی۔ مینوں ایڈا ایموشنل کر کے اگوں بےغیرتی شروع کر۔ استاد جی، ایہنوں کٹو یار۔ اپنیاں اکھاں چ پانی آ رہیا، اتھرو آ رہے، تے مینوں رون والا کر کے تے ناگن ڈانس پا لیا وچ، وچ ناگن ڈانس پا لیا۔ ایہہ وا، ایہہ وا۔ لکھ لعنت تیری زندگی تے۔ او میں نہیں۔ اوئے توں پہلے وچ باپ دی ممتا پا کے، باپ دا پیار پا کے، سانوں ایموشنل کر کے ناگن ڈانس وچ۔ عید تے وی تسیں انج ای کیتا، جدوں تسیں کہیا کہ عید دا مشاعرہ وا، عید دا مشاعرہ وا۔ اوہناں واری تسیں کچھ نہیں کردے پئے۔ تے توں کرن کی ڈیا وا؟ استاد جی، میں لکھیا ہویا وا، جو لکھنا میں کرنا نہیں ہیگا۔ آپ تیریاں اکھاں چ اتھرو سی، میں کہیا پیو یاد آ رہیا۔ تے فیر میں اوہ ٹریک چینج نہیں سی کرنا، تسیں آپ ای تے رون والا منہ بن گیا۔ ناگن ڈانس۔ ابو نوں بیر پھڑا تی ایہنے۔ آ گیا اکھاں دے وچ، تاں میں چینج کیتا۔ آ تے میریاں اکھاں، میں یار ایموشنل ہو گیا۔ چلو کوئی نہیں بچیاں۔ قسمے یار ناظرین، میں ایموشنل ہو گیا یار۔ چلو چھڈو، کوئی گل نہیں ہیگی۔ اگوں ناگن ڈانس۔ اوہ بچہ ہیگا، چلو۔ چلو چھڈو۔ توں پہلے استاد جی، فارمیٹ ہی کامیڈی ہیگا۔ فارمیٹ کامیڈی نہیں؟ تے شروع توں کامیڈی تے آ نا۔ تے پچھلی واری وی فیر تسیں کیوں مینوں کہیا؟ پچھلی واری۔ شروع توں مینوں ایداں دا کرتا، میں پھل سٹن چلا اپنے ابے دی قبر تے۔ اوئے آہ کرتا۔ اگوں ناگن ڈانس پا کے میرا توں چکر خراب۔ تے میں فیر ٹارزن حساب سر ماری پچھے۔ او میں کدوں ماری آ؟ چلو یار، یار، داد دتی اے، داد۔ اگے توں پہلے میرے کول کرانا، سب توں پہلے میں کرنا ہیگا۔ صدرِ محفل، ٹارزن کھل گئے ایدھر۔ جیہڑی میری گل سنو اک منٹ۔ اج توں بعد جے صحیح ساڈے جذبات نال نہیں کھیلنا۔ ہاں۔ توں فادر ڈے شروع کر کے ایتھے اگوں ناگن ڈانس۔ ابو دے ہتھ بین پھڑا تی، فنی ایئر نکلے، اوہدا کون ذمہ دار سی؟ مجھے یاد آ رہے یار، کڈیاں اچھیاں نے لائناں کہیاں نے۔ صحیح گل اے، صحیح گل۔ ساری تے پانی پھیرتا۔ مانا ساریاں دیاں اکھاں چ پانی ہو گیا۔ ساری تے باپ پھیرتا ایہنے۔ آہو۔ میں تہانوں کہیا سی وڈے شاعر ایہناں نوں پر کراؤ۔ لے، پر نہیں کرائی دا ہوندا، ٹھا دئی دا ہوندا وا۔ چلو یار، بند کرو یار۔ بند کرو کی لے۔ مشاعرہ ایہدا ایداں دا، اک تے گانہہ توں ایداں دی حرکت نہ کریں۔ آ بڑا سوہنا ہیپی ہیئر لا کے۔ میں کلا کر لوں گا، چل جاؤ تسیں۔ کلا توں کتھوں کر؟ ہم سادگی میں جھک کیا گئے۔ اردو کتنی اچھی ہے، ہم سادگی میں جھک کیا گئے۔ اردو کتنی اچھی، ماشاءاللہ بابا۔ یہ آپ کوئی لکھنؤ کے لگ رہے ہیں مجھے، کوئی اردو بہت۔ صدرِ محفل، نظم آ گئی اک کہ چھوٹی نھیری وڈی تکڑ، سنگل پا کے تتلی بنھی۔ آہا ہا ہا۔ سنگل پا کے۔ سنگل پا کے تتلی بنھی۔ چلو چلو بھائی، تور کے رکھ گانہہ کم نوں۔ صدرِ محفل، ایہناں واری کیوں نہیں کیتا؟ لکھ لعنت، ٹانگے چ بیٹھے پچھے، تور کے رکھ گانہہ نوں، فٹے منہ۔ میزبان آ، کوچوان آ میں؟ سلوار دا ناں اے بلبلِ کماوار۔ ایہہ سلوار دے اتے توں شین دے نقطے لاہ کے نا تے پشتو کر لئی اے، نہیں تے سدھی شلوار سی۔ ہاں۔ ایہہ توں نقطیاں توں بچ گیا بس۔ سلوار۔ واہ۔ فیصل بھائی نوں کی مسئلہ وا؟ سر جی ویسے ہی۔ چل۔ تم نہ آئی تو میں آ گیا، تو پھر تم کیوں نہ آئی؟ جب تم نہیں آئی تو میں پھر کیوں آیا؟ اور تم کیوں نہیں آئی جب میں آ گیا؟ اج اندروں اندر سب دے وچ کتھوں لیول اوہ چل رہیا۔ واہ، واہ، واہ۔ ایہہ کی آ؟ ہیپی ہیئر آئل جی۔ او کسے، توں ہر واری ہیپی ہیئر دے پچھے پیا رہنا ہیں، بےغیرتا۔ رقم دا کہیں مطلب نہیں۔ کہ چغل میٹیاں گدڑم پیلی، ٹیپا ٹاپی جینگو ہوئی۔ واہ۔ بلے بلے۔ واہ واہ واہ۔ آہو۔ لے دے گیا وی۔ چکن مٹیکا ٹیکا بیکا، چکن بٹیکا ٹیکا میکا معافی۔ اپنی آئی تے آ گیا۔ کی سی؟ چکن بٹیکا ٹیکا میکا، اکو بار آفی ہوئی۔ اچھا، عینک پھڑ، لاہ کے پڑھ کے تے بولن لگیاں لاہ، بس ایہی کردا رہیا۔ عذاب چ پیا، عذاب چ پیا بس۔ چلو جی، پڑھن لگیاں لاہنی آ تے پڑھن لگیاں لاہ لینی آ، بولن لگیاں لاہ لینی۔ واہ واہ۔ واہ۔ جو مانگوں چل یار۔ ایہنے سچی ماری سی بھائی فیصل۔ آہو۔ مٹھے تے وجی نہیں۔ مکن دیو یار، جلدی کر۔